بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم صل علی محمد وعلی آل محمد۔ السلام علیکم سارے سجناں ساتھیاں نوں میری طرفوں۔ امید کرنے آں کہ سارے خیر و عافیت نال ہون گے تے اسیں وی اللہ دے کرم و فضل دے نال ٹھیک ٹھاک۔ اج تہاڈے سامنے جناب اپنا نواں ولاگ بنان لگے آں۔ تے جناب اج دا ولاگ ایہہ آ کہ اسیں اج آئے ہاں ایتھے مچھی کھان تے مچھی دا ذہن بنایا بھائیاں نے تے اوتھے مچھی کھان گئے آں۔ تے اوہ کہندے نیں جی اسیں گرل فش جیہڑی اے نا اوہ نہیں لا رہے جی، اج اسیں تل کے دے رہے آں۔ گرل فش والا مصالحہ ختم ہو گیا تے اوہ یہ ہے وہ ہے۔ اوہ فیر ساڈا ذہن جیہڑا نا موڈ چینج ہو گیا۔ اوہ فیر اسیں آ گئے آں کہ چلو جی ہن اسیں فاسٹ فوڈ کھا لینے آں۔ تے اوہ ہن اندر بھائی جیہڑے نیں نا، اوہ اندر بیٹھے دے نیں، اوہ ساڈے انتظار چ نیں تے اوہناں نے آرڈر دے چھڈیا تے اسیں ہن اندر چلے آں جناب، ویکھو کی آرڈر دتا اے تے اوہناں نال بہہ کے تے کھانے آں۔ ٹھیک اے، آؤ تہانوں وی جناب کھلانے آں نال، آ جاؤ۔ I am here. Here. ہاں جی۔ اوہ ایہہ چ اک بندہ وچ آ گیا۔ جناب، ایہہ بھائیاں نے آرڈر دے چھڈیا دا سی، آرڈر لگ گیا، اسیں لیٹ ہو گئے آں۔ ایہہ جی گرل برگر اے، ماشاءاللہ جی۔ ایہہ کدھروں شروع کرنا جی ایہہ؟ بسم اللہ الرحمن الرحیم۔ نہیں جی، میں الحمدللہ کھانا کھا کے آیا۔ کھاؤ جی جناب تسیں وی۔ بارک اللہ۔ ماشاءاللہ جی، شکل و شباہت تے بڑی سوہنی اے، پر میں کھانا کھا کے آیا۔ ہن کھانا کس طرح جی ایہہ اسیں؟ سکھ لو جاچ جی۔ ایہہ کنٹرول وی نہیں ہوندا تے۔ واہ، ماشاءاللہ۔ ماشاءاللہ جی، ویکھو جی کڈا وڈا برگر لگا دا جناب۔ کھاندیاں نہیں بناؤ جی۔ کیچپ پا لئیے اسیں وی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ماشاءاللہ جی، مزیدار اے جی۔ جناب، ایہہ ویو لو اپنا۔ لو جی، ہن برگر کھا لئیے تے فیر تہانوں ملنے آں، باقی گلاں بعد چ کرنے آں تہاڈے نال، کیونکہ کھاندیاں فیر گلاں نہیں نا ہوندیاں۔ تے بڑا مزہ آ رہیا سانوں کھان دا۔ ٹھیک۔ برگر جناب اینڈ ہو گیا جی، بڑا مزہ آیا، بہتا ہی برگر وڈا سی جناب۔ پورا رج۔ لو جی، برگر کھا لئے اسیں الحمدللہ۔ تے ہن بل دے لئیے۔ کنے پیسے؟ 1880۔ لو جی، برگر الحمدللہ کھا لیا ہن اسیں، تے اوہ تھوڑی جیہی شاپنگ کرنی، بچیاں دے پیمپر لینے نیں، تے چلیے ہن جناب شاپنگ مارٹ چ پیمپر لین۔ لو جی، مارٹ تے ہو گیا جی بند، کیونکہ اسیں ہو گئے آں لیٹ، ٹائم جیہڑا نوں کافی ہو گیا، تے ہن کل فیر لے لاں گے پیمپر، ٹھیک اے۔ تے ہن چلیے، تے ٹھیک اے، فیر اج دا ولاگ ایتھے ای اینڈ کر دینے آں جناب، تے بہت شکریہ تہاڈا۔ تے ہن جناب ساڈے چینل نوں تسیں سبسکرائب کرنا اے، ولاگ ساڈا ویکھ کے لائک شیئر کرنا اے اپنے یاراں سجناں نال، پیاریاں نال، کمنٹ کر کے ضرور دسنا اے کیسا لگا اے، تے سانوں وی دعاواں چ یاد رکھنا اے۔ ٹھیک اے، فیر سانوں دیو اجازت، اگلے ولاگ چ ہوئے گی ملاقات انشاءاللہ۔ اوکے، السلام علیکم، اللہ حافظ۔